الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه وأزواجه وذريته وعلماء أهل السنة سنته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما سارے پڑھ لو الصلاۃ والسلام علیک یا درود پاک ایک ایسی عبادت ہے بندہ جدوں بھی کردا ہے اللہ تعالیٰ دی بارگاہ وچ اسے ویلے قبول ہو جاتا ہے اور اسی حوالے دے نال ایک حدیث میں تہاڈی سماعتاں دی نظر کرنا چاہنا پھر تسی مینوں امید ہے کہ جنہیں نہیں پڑھیا وہ بھی ضرور پڑھے گا بخاری شریف جلد نمبر 1 دے اندر میں پڑھ رہا سا کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میرے اعلان نبوت کرن تو پہلا جڑا پتھر میرے اتے درود پڑھدا سی میں انہوں اج بھی جاننا وا جے نبی پاک قبلہ لاما صاحب
اس پتھر نو اج بھی جاندے نے تے رب کعبہ دی قسم ہے عشق چ ڈب کے تے پیار چ کھب کے جدو اسی نبی اتے درود پڑھاں گے کیا سرکار سانو نہیں جاندے ہوں گے؟ تو پھر باواز بلند پڑھ لو سارے الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ اہل نظر کی آنکھ کا تارا حسین ہے، اہل نظر کی آنکھ کا تارا حسین ہے، اہل نظر کی آنکھ کا تارا۔ وہی گل انجے میں تھانوں نہیں آندا کہ تسی سارا کلام میرے نال پڑھو۔ حسین ہے جنہ دے ذکر دی اسی محفل سجائیے انہاں دا نام تے سانوں لینا چاہیے۔ حسین ہے اے تساں میرے نال مل کے پڑھنا انشاءاللہ ایک ذوق بن جائے گا، تانوں لطف آئے گا۔ اہل نظر کے آنکھ کا تارا حسین ہے، اہل نظر کے آنکھ کا تارا، اہل نظر کی آنکھ کا تارا حسین ہے، اہل نظر کی آنکھ کا تارا حسین ہے، ٹوٹے ہوئے دلوں کا سہارا۔ میرے مولا میں دعا کرنا جڑا جڑا اس محفل پاک اندر بیٹھ کے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ دا ذکر کردا پیا ہے، آج رات نو آنکھ لگ جائے تے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ دا دیدار ہو جائے۔ اہل نظر کی آنکھ کا تارا حسین ہے، اہل نظر کی آنکھ کا۔ ہلے بھی کچھ بندے آنے جڑے پڑھ دیتے ہیں پر تسلیم نہیں کردے، باواں کھلیاں نہیں کردے، ساڈی مووی تے بندی نہیں۔ اے خیال نہ کریا کرو اے مووی نہیں بندی تے نہ بنے، اے دعا کریا کرو انشاءاللہ او دے وچ آ جائیے جڑی ہر ویلے اتے پئی بندی ہے۔ اہل نظر کی آنکھ کا تارا حسین ہے، اہل نظر کی آنکھ کا تارا حسین ہے، ٹوٹے ہوئے دلوں کا سہارا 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 حسین ہے۔ ہمارے پاس بخشش کی سند ہے لوگوں حسین، کیوں؟ کیونکہ ہم ہیں حسین کے اور ہمارا حسین والا پڑے گا ہمارا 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 حسین ہے، اہل
نظر کی آنکھ کا، اہل نظر کی آنکھ کا تارا حسین ہے، ٹوٹے ہوئے دلوں کا سہارا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا، ساریاں تعریفاں، ساریاں حمداں، ساریاں ثناواں اس مالک کائنات واسطے نے جدی صفت ہے الحمدللہ رب العالمین، جڑا تمام جہاناں نو پالن والا ہے۔ ساریاں حمداں، ساریاں ثناواں اس مالک حقیقی واسطے نے جنہیں تانوں تے مینوں انسان بنایا ہے۔ ساریاں حمداں، ساریاں تعریفاں اس مالک کائنات واسطے نے جڑا پتھر وچ بھی کیڑیاں نو رزق دیندا ہے۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا، درود اس ذات تے جن نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو صدیق اکبر بنا چھڑیا ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا میں نام لیا تے علامہ صاحب خوش ہو کے سبحان اللہ کی، تے تسی بھی حضرت ابو بکر صدیق دا نام سن کے ڈٹ کے آکھو ذرا سبحان اللہ۔ درود اس ذات اتے جن نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو صدیق اکبر بنا چھڑیا ہے۔ درود اس ذات اتے جن نے حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو عدل دا امام بنا چھڑیا ہے۔ درود اس ذات اتے جن نے حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ نو حیا دا پیکر بنا چھڑیا ہے۔ درود اس ذات اتے جن نے مولا کائنات حضرت علی کرم اللہ وجہہ الکریم نو حیدر قرار بنا چھڑیا ہے۔ درود اس ذات اتے جن نے حضرت بلال رضی اللہ تعالی عنہ نو سیدنا بلال بنا چھڑیا ہے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم دی ذات والا صفات دے اتے ہدیہ درود و سلام دا نظرانہ پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام بزرگ و دوستو، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ ویسے میں سلام لئیے تے ادھے بندیاں جواب دیتا ہے تے ادھے بندیاں جواب نہیں دیتا۔ میری یہ گل ذہن وچ رکھیا جے، مسلمان دا مسلمان اتے حق ہے۔ ایک مسلمان اگر سلام لیندا ہے نا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ، تے دوسرے مسلمان دا حق ہے کہ انہوں سلام دا جواب دے وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ۔ جڑا بندہ سلام دے اندر پہل کردا ہے اللہ او دے بھی گناہ معاف کر دیندا ہے، تے جڑا جواب دیندا ہے محبت دے نال پیار دے نال اللہ او دے بھی گناہ معاف کر دیندا ہے۔ اس واسطے کوئی بھی مہمان آئے، اگر مہمان نہ بھی ہوئے کوئی بندہ سلام لے تے او دا جواب خوش ہو کے دیا کرو۔ ویسے بھی ترمذی شریف دی حدیث ہے، میرے آقا فرمایا کہ جنہوں تسی جان دے ہو یا نہیں جان دے، مسلمان دا مسلمان اتے حق ہے جدوں بھی کسی مسلمان نو ملے سلام لے کے گزرے۔ اور میرے سٹیج اتے ثنا خان مصطفیٰ ماشاءاللہ کثیر تعداد دے اندر تشریف فرما نے، اور جنہ دی اج خصوصی زیر صدارت ہے پیر طریقت رہبر شریعت پیر سید ریاض حسین شاہ صاحب، آپ انہاں دی زیارت کر رہے ہو، اور زیر سرپرستی راجہ شاہ نواز بابا اکرم انہاں دی بھی تسی زیارت کر رہے ہو۔ اور منوں قبلہ خطیب پاکستان خطیب اہل سنت حضرت علامہ مولانا نوید الحسن نقشبندی صاحب آپ نے حکم کیتا ہے تو میں بھی تواڈے سامنے حاضر ہاں، اور میرے نال بڑی محبت کرنے والے بھائی محمد دشان الحق قادری صاحب، وہ بھی ماشاءاللہ پتہ لگ گیا کہ علامہ صاحب ساڈے شہر دے اندر آ رہے ہیں، وہ بھی میرے نال تشریف لے کے آئے نے۔ اور ایک گل تساں ذہن چ رکھنی ہے، اس گلوں تساں پریشان نہیں ہونا کہ علامہ صاحب ساڈا نام نہیں لیا۔ ایک گل ویسے ذہن چ رکھیا جے، جنہ دا ذکر میں کرنا وا پیا تسی سن دے ہو پے،
ਉਹ ਸਾਡੇ ਨਾਮਾਂ ਨੂੰ ਵੀ ਜਾਣਦੇ ਨੇ ਤੇ ਸਾਡੇ ਕੰਮਾਂ ਨੂੰ ਵੀ ਜਾਣਦੇ ਨੇ। ਇਸ ਗੱਲੋਂ ਤੁਸੀਂ ਪਰੇਸ਼ਾਨ ਨਹੀਂ ਹੋਣਾ। ਔਰ ਮੈਨੂੰ ਅਲਾਮਾ ਸਾਹਿਬ ਨੇ ਜਿੰਨਾ ਕੁ ਹੁਕਮ ਕੀਤਾ ਹੈ, ਜਿੰਨਾ ਕੁ ਵਕਤ ਮੈਨੂੰ ਅਲਾਮਾ ਸਾਹਿਬ ਹੁਕਮ ਕੀਤਾ ਹੈ, ਮੈਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਉਸ ਦੇ ਅੰਦਰ ਰਹਿ ਕੇ ਆਪਣੀ ਗੁਫ਼ਤਗੂ ਨੂੰ ਸਮੇਟਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਾਂਗਾ। ਹੁਣ ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਹੈ ਕਿ ਮੈਂ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਾਂ, ਕਿਉਂ کہ افضل العبادتی تلاوت القرآن، ساریاں عبادتاں نالوں افضل عبادت قرآن پاک دی تلاوت ہے۔ ساریاں عبادتاں نالوں افضل عبادت قرآن پاک دی۔ اور تفسیر نعیمیہ دے اندر قبلہ علامہ صاحب جلد نمبر 7 دے اندر میں پڑھ رہا سا کہ جدو ایمان والیاں دے سامنے قرآن پڑھیا جاندہ ہے نا تے انہاں دا ایمان ود جاندہ ہے، خوش ہوندے نے سن کے کہ قرآن پڑھیا جا رہا ہے۔ تے جدو بے ایماناں دے سامنے قرآن پڑھیا جاندہ ہے نا تے انہاں دے رنگ اڑ جاندے ہیں، پریشان ہو جاندے ہیں۔ ہاں جی، تے اسی تے سارے سرکار دا کلمہ پڑھے ہے، پھر ماشاءاللہ با وضو ہو کے مسجد دے اندر بہ کے تے پاکاں دا ذکر سنن واسطے آئے ہیں۔ تے جدو اسی قرآن سننا ہے تے پھر عرشاں والا رب ساڈے تے کتنا کو راضی ہوئے گا۔ جے آپ حضرات دی توجہ ہے سلوک نال مل کے سبحان اللہ کہندے ہو تے قرآن نہ پڑھ لئیے۔ اللہ تبارک و تعالیٰ نے قرآن پاک اندر ارشاد فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ۔ ایک گل ذہن چ رکھنی ہے کہ بلا علامہ صاحب تشریف فرما نے، تسی بھی ماشاءاللہ سارے پڑھے لکھے لوگ ہو، کہ لفظ کل پورے قرآن دے اندر جتھے بھی آیا ہے اللہ تعالیٰ نے اتھے اپنے محبوب نو مخاطب فرمایا ہے۔ بولی آکھی جے سبحان اللہ۔ مینوں سور بڑی ڈاڑی ہوندی میں سنا کے جاواں گا، صرف 15 منٹ تانوں برداشت کرنا پینا ہے، صرف 15 منٹ۔ لفظ کل پورے قرآن اندر جتھے بھی آیا ہے اللہ تعالیٰ نے اپنے محبوب نو مخاطب کیتا ہے۔ اللہ نے اپنے محبوب نو مخاطب کیتا ہے۔ علامہ صاحب مخاطب انہوں کیتا جاندہ ہے جڑا ہووے، جڑا ہووے ہی نا۔ مثال دی طور تے میں علامہ صاحب نو آواز دیاں، علامہ نوید الحسن صاحب میرے سامنے نے، میں آواز دیتی علامہ صاحب جی، پتہ چلیا کہ واقعی علامہ صاحب موجود نے ہے نہیں تے میں انہوں نے آواز دیتی ہے۔ تے جدو علامہ صاحب محفل دے اندر ہے ہی نہیں تے میں آواز دیاں علامہ نوید الحسن صاحب، تساں کہنا ہے علامہ صاحب خیر ہے جنہاں نو تسی پکار رہے ہو، جنہاں نو بلا رہے ہو تے محفل دے اندر تے موجود ہی کوئی نہیں، پتہ چلیا پھر پکاری دا انہوں ہے، مخاطب انہوں کری دے جڑا ہووے۔ تے میرا نبی اج بھی ہے، میرا نبی کل بھی ہے، تے میرا نبی جدو تک خدا دی خدائی رہے گی ادو تک مصطفیٰ دی مصطفیٰ رہے گی۔ اللہ تعالیٰ تواڈے ذوق نو اسی طرح جوان رکھے، جدو تک خدا دی خدائی رہے گی ادو تک مصطفیٰ دی۔ اس واسطے اللہ نے لفظ کل کہہ کے اے اعتراض ختم کر دیتا ہے۔ آج کچھ لوگ رولا پاندے نے نبی ہے وے یا نہیں ہے، رب کعبہ دی قسمیں جڑا قرآن نو عشق چ ڈوب کے تے پیار چ کھب کے پڑھ دے انہوں تے پتہ چل جاندہ ہے کہ جدو تک خدا دی خدائی رہے گی ادو تک مصطفیٰ دی مصطفیٰ رہے گی۔ اگے چلیے، اللہ فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ، اے محبوب انہاں لوکاں نو کہہ دیو اسألکم، میں تو اڈے کولوں کسے چیز دا کوئی سوال نہیں کردا۔ حالانکہ سانو نماز ملی تے کیدا صدقہ؟ بولو نبی پاک دا، بندے تسی عاشق رسول تے بولو نماز ملی تے کیدا صدقہ؟ ہولی ہولی کیدا صدقہ؟ قرآن ملیا تے کیدا صدقہ؟ تسا بولنا ہے تے میں بولنا ہے۔ قرآن ملیا تے کیدا صدقہ؟ رمضان ملیا تے کیدا صدقہ؟ اولاد ملی تے کیدا صدقہ؟ کاروبار ملیا تے کیدا صدقہ؟ اے محفلہ ملیا تے کیدا صدقہ؟ دنیا اتر رہ کے چلن پھرن دا اٹھن بہن دا طریقہ ملیا تے کیدا صدقہ؟ بولو نبی پاک دا کیدا صدقہ؟ ہر شے سانو
نبی پاک دے صدقے نال لبھی ہے، پر اتنا کچھ سرکار نے سانو عطا کر کے، نمازاں دے کے، روزے دے کے، حج دے کے، زکاتاں دے کے، اولاد دے کے، کاروبار دے کے، کسے چیز دا کوئی سوال کیتا؟ کوئی سوال کیتا؟ حالانکہ جے میرے آقا سوال کرنا چاہتے تو قبلہ لاما صاحب کر بھی سکتے سے، پر میرے آقا سوال کیتا نہیں۔ پر ایک گل ضرور ہے، ایک تقاضا میرے آقا کیتا ہے، فرمایا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربا، جڑے میرے نبی دے قریبی نے انہاں دے نال مودت کریا جائے۔ اے نہیں آکھیا الا المحبت فی القربا، حالانکہ محبت دا مطلب بھی پیار ہے تے مودت دا مطلب بھی پیار ہے، پھر نتیجہ کی نکلیا؟ محبت علامہ صاحب جدوں بھی کسے دے نال کیتی جاندی ہے، کسے دا کام ویکھ کے، کسے دا عمل ویکھ کے، کسے دا حسن ویکھ کے، تے محبت نو کدی عروج ہوندا ہے، کدی زوال ہوندا ہے، محبت کدی گھٹ جاندی ہے، کدی ود جاندی ہے۔ اللہ اے نہیں آکھیا الا المحبت فی القربا، اللہ اے آکھیا الا المودۃ فی القربا۔ کیوں کہ مودت دا مقام کٹدا نہیں، انو زوال نہیں ہوندا، انو ہمیشہ عروج ہوندا ہے۔ مودت دا مقام کٹدا ہولی ہولی کٹدا نہیں، زوال نہیں ہوندا، ہما تن عروج ہوندا ہے۔ اس واسطے فرمایا ہے الا المودۃ فی القربا، جڑے جڑے میرے نبی دے قریبی نے انہاں دے نال مودت کریا جے، انہاں دے نال مودت کریا جے۔ پھر جدوں میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے آخری خطبہ ارشاد فرمایا ہے، توجہ ہے میرے بل، میرے آقا نے تمام صحابہ اکرام نے اکٹھیاں فرمایا ہے، ترمذی شریف پڑھ رہا ہوں۔ میرے آقا فرمایا میرے غلاموں، میں تواڈے وچ دو چیزاں چھڈ کے جا رہا ہوں۔ کنیاں چیزاں؟ حضرات دے وقار توجہ کرو، میرے مدنی آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے غلاموں، میں تواڈے وچ دو چیزاں چھڈ کے جا رہا ہوں، ایک تحفہ رب کائنات دی طرفوں میں، ایک تحفہ میری طرفوں میں۔ جیڑا تحفہ رب کائنات دی طرفوں میں او قرآن ہے، جیڑا تحفہ میری طرفوں میں وہ میری اہل بیت ہے۔ اگر انہاں دا دامن پکڑ لو گے تے کامیاب ہو جاؤ گے، اگر دامن چھڈ دیو گے تے ہلاک ہو جاؤ گے۔ اوے دنیا والے آج بندہ ساری رات نماز پڑھے، قرآن پڑھے، نفل پڑھے، تہجدہ پڑھے، اگر دل اندر نبی دی یاد دا پیار نہیں، او دی نماز پڑھی قبول نہیں ہو سکتی، او دا روزہ رکھیا قبول نہیں ہو سکتا، او دا حج کیتا قبول نہیں ہو سکتا۔ اگر چاہنے ساری نماز پڑھی قبول ہو جائے، پھر قرآن بھی پڑھنا پوے گا تے نبی دی آل پیار بھی کرنا پوے۔ زندہ باد، تسی سارے زندہ باد۔ جے چاہنے آنا کہ ساڑھے عمل قبول ہو جائے، پھر قرآن بھی پڑھنا پوے گا تے نبی دی آل نال پیار وے۔ تے جے بندہ قرآن نو چھڑ کے نبی دی آل نال پیار کرے تے پھر بھی کامیابی نہیں، تے جے آل نال پیار کرے تے قرآن نو چھڑ دوے پھر بھی کامیابی نہیں۔ کامیابی کدوں ہوئے گی؟ جدو قرآن نال بھی یاری لوانگے تے نبی دی آل نال بھی یاری لوانگے۔ اسی واسطے سی دسنا چاہنے لوگوں،
ایویں ساڈے عقیدے دے بارے اوے گلاں نہ کریا کرو اسی تے دسنا چاہتے ہیں عظمت آل نبی بول نہ جانا لوگوں عظمت ہلے میرے تک آواز نہیں آئی عظمت آل نبی بول نہ جانا لوگوں عظمت آل نبی بول نہ جانا میرے مولا میں دعا کرنا جڑا جڑا اس محفل پاک اندر بیٹھ کے اپنے بازوؤں دے چنڈے بنا کے لہرا کے بازوؤں نو گواہ بنا کے تیرے نبی دی آل دا ذکر کردا پیا ہے اج رات نو اکھ لگ جائے تے نبی پاک دا دیدار ہو جائے عظمت آل نبی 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 نبی عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نیا آلہ لوگوں عظمت اونی دیر تک کامیابی نہیں ملنی جنی دیر تک نبی دی آل نال پیار نہ کرانگے اور قبلہ علامہ صاحب ساڑھے اسٹیج اتے اکثریت نال حضرت امام حسین دا ذکر ہوتا ہے تے حضرت امام حسن دا ذکر بڑا تھوڑا ہوتا ہے لیکن میں کچھ گلہ امام حسن دے والے نال بھی کرنا چاہنا تو انہوں پتہ ہے کہ حسن کون ہے ناف تو لے کے اوپر والا حصہ نبی پاک دی تصویر ہے حضرت امام حسن دا نام سن کے سبحان اللہ ہولی آکھیے حضرت امام حسن دا نام سن کے سبحان اللہ اچھی آکھیے حسن کون ہے آپ بوری دا لباس پا کے بیٹھے نے لمحہ صاحب ایک بی بی آگئی منگن والی بی بی آگئی دروازہ کھڑکایا امام حسن باہر آئے بی بی نے جدو ویکھیا نا کہ آپ نے بوری دا لباس پایا ہے تے بی بی ویکھ کے تے چلی واپس آپ نے فرمایا بی بی انہاں آ کتھے جا رہی حضرات دی وقار توجہ کرو حضرت امام حسن بولے فرمایا بی بی ارایا کدھر آئی ہے تے واپس کیوں جا رہی ہے حضرات میں جملہ دینا چاہنا وا تے میں ویکھنا ہے تسی کلنے کو محفل دے اندر بیٹھے ہو تے کلنے کو سجے کھبے بیٹھے ہو بی بی کہتی ہے حضور مینوں کسے نے تواڈے گھر دا پتہ دسیا ہے اے بڑے سخی نے بڑے لجپال نے بڑی سخاوت کردے نے جدوں میں تانوں ویکھیا ہے تساں بوری دا لباس پایا ہے تے میں واپس آ گئی ہاں تساں آپ بوری دا لباس پایا ہے تے مینوں کی دینا ہے علی دا پتر جلال چا گیا اپنی تلی زمین تے ماری ہے جلی مٹی تھلے آ کے کھلر گئی ہے اور سونا بن گئی ہے فرمایا بی بی اٹھا تے چلی جا بی بی آندی ہے حضور
کیے حضرت امام حسن فرماندے نے بی بی ایہو تے دسنا چاہنے ساڈے دروازے تے کوئی آ جائے کوئی اپنا آ جائے کوئی بگانا آ جائے اسی کدی خالی انہوں ٹور آئی نہیں فرمایا بی بی ایہو تے دسنا چاہتے ہیں ساڈے دروازے تے اپنا کوئی دشمن بھی آ جائے ایسی انہوں خالی نہیں جانا این امام حسن مکے دے چونک اندر نا ایک بندہ معاذ اللہ حضرت علی پاک دے بارے مندہ بول دے پہ دل وچ بغض سی نا حضرت علی دا تے جدے دل وچ مولا علی دا بغض ہوئے نا وہ دوروں ہی نظر آ جاندے تے جدے دل وچ پیار ہوئے نا میں نہیں آکھیا میرے نبی آکھیا ہے حدیث نہ ہوئے تاریخ خلفاء پڑھ کے دیکھو تاریخ بغداد پڑھ کے دیکھو حدیث نہ ہوئے میں ذمہ دار ہاں میرے آقا فرمایا اگر مومن تے منافق دی پہچان کرنی ہوئے تے مولا علی دا نعرہ مار چھڑیا کرو آپ بھی پتہ چل جائے گا وہ مومن کون تے منافق کون بندہ حضرت علی دے بارے نا بکواس کری جا رہے ہیں امام حسن کول کھڑے نے ویکھیا جو آپ نے فرمایا ہوئے جے پیاس لگی ہے تے پانی بھی دینے ہیں نہیں تسی میری گل ہی نہیں سمجھے جے پیاس لگی ہے تے پانی بھی تے جے بھوک لگی ہے تے کھانا بھی تے جے رہنا ہوئے تے مکان بھی دینے وہ بندے نے ہاتھ جوڑ دیتے اکھا بچوں اتھرو آگے آندہ حضور میں من گیا ہوا وہ جڑے دشمنان علی نو انہا کو جاتا کرتے نے تے جڑے محبت کرنے والے نے پیار کرنے والے نے انہاں نو کنہ کو جاتا کرتے ہیں جڑے بغض رکھنے والے نے انہاں نو انہا کو جاتا کرتے نے تے جڑے پیار کرنے والے نے انہاں نو کنہ کو جاتا کرتے ہوں اسی وقت اسی دسنا چاہنے ہیں لوگوں اسی تے گلی گلی تے بزار دسنا چاہنے ہیں اللہ اللہ نبی کا گرانا یہ گرانا ورا الورا ہے اللہ اللہ نبی کا گرانا یہ گرانا ورا الورا ہے اس میں حسنین ہے فاطمہ ہے اس گرانے میں مشکل کشا ہے اس میں حسنین ہے فاطمہ ہے اس گرانے میں مشکل کشا ہے اے سن امام حسن اور اس گفتگو نو لمبا کرا تے تقریر اتھی مک جانی لیکن میں حضرت امام حسن دے حوالے نال بھی تانوں بھی گل سنانی ہلے میں تانوں کربلا بھی لے کے جانا امام حسین کون توجہ ہے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم مسجد نبی دا سین ہے میرے آقا امام نے تے صحابہ مقتدین ہیں آج کوئی کاری دی آواز لاما صاحب خوبصورت ہوئے نا شاہ جی وہ قرآن پڑھے نا تے اسی جھومنے ہیں آواز بڑی سونی ہولی ہولی سبحان اللہ اس تو کو آئی دی پائی جی جڑا ایک واری کندہ ہے انہوں 90 نیکیاں مل دیا نے تے جنت وچ او دے نامہ مال دا ایک درخت لگ جاندہ ہے تے اسی آ سننی ساڑھا ایک دے درخت نال گزارا نہیں ہونا اسی بار بار سبحان اللہ کہہ کے پورا باغ ہی لینا ہے ڈٹ کے آنکھ سبحان اللہ
جڑے باہر بیٹھے نے بھی آکھو سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ دے کلمے ساڑی زبان تے ہونے چاہیے تو میں عرض کر رہا سا کوئی قاری قرآن پڑھے نا بڑا خوش الہان ہوئے آواز خوبصورت ہوئے تے قرآن پڑھے تے اسی جومنے اسی جومنے وہ شنے آواز بڑی سونی ہے قرآن بڑا سونا پڑھتا ہے وہ دنیا والے تھوڑا جا تصور کرو جدو قرآن والے نے پڑھیا ہوئے گا اس ویلے کی منظر ہوئے گا جدو میرے آقا قرآن پڑھتے نے ہواواں رک جاندیاں نے چل دے پرندے رک جاندے نے آواز بڑی سونی ہے قرآن بڑا سونا ہے جدو میرے آقا قرآن پڑھتے نے کافر رنجتے میرے آقا دے مخالف نے پر جدو میرے آقا دا قرآن سنتے نے مٹھیاں گلاں سنتے نے پاویں مخالف نے آپس کن لا لا کے کہتے نے او سونا بھی بڑا ہے جڑا قرآن پڑھتا ہے او قرآن بھی بڑا سونا ہے جڑا قرآن پڑھتا ہے او قرآن بھی بڑا سونا ہے بات میں کہ دیں جاکھا گا رب دے حبیبہ سارے جا کہتے ہیں دولنا رب دے حبیبہ سارے جا کہتے ہیں دولنا تیرے جیا مٹھا مٹھا اسے بھی نہیں بولنا تیرے جیا مٹھا مٹھا اسے بھی نہیں بول میرے آقا مسلط نے میرے آقا امام نے تے حضرت ابو بکر مقتدی نے حضرت عمر مقتدی نے ویسے جلے دیوارہ دے نال ٹیک لاغ بیٹھے نے تو اڈاک چوکھا بنتا ہے حضرت عمر مقتدی نے حضرت عثمان مقتدی نے حضرت مولا علی مقتدی نے نماز کے لیے نماز عصر میرے آقا نماز پڑھا رہے ہیں سجدے دے اندر گئے ہیں تی امام حسین آگئے یا اللہ جنہیں حضرت امام حسین دا نام سن کے اچھی سبحان اللہ کی نا سٹیج تو لے کے آخری بندے تک میں مسافر بھی ہاں تو پھر تو اڈا مہمان بھی ہاں میں دعا کرنا مولا قیامت والے دن انہوں حضرت امام حسین دی شفاعت نصیب ہو جائے میرے امام حسین آگے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی پشت اتے سوار ہو گئے جدو سوار ہوئے نے نا آسمانہ دے فرشتے ویکھ رہے نے کیونکہ یہ منظر پہلا ویکھیا جو نہیں کہ نبیاں دا امام سجدے اندر تے نواسا اتے سوار ہے آسمانہ دے فرشتے اولی اولی آسمانہ دے فرشتے اولی اولی آسمانہ دے فرشتے حضرات دے وقار آسمانہ دے فرشتے ویکھ رہے ہیں جنتیاں ہو رہا ویکھ رہیاں نے اج نبیاں دا امام سجدے اندر تے نواسا اتے سوار جبریل علیہ السلام حضرات دے وقار رب کائنات دی بارگاہ وچ عرض کرتے نے مولا مولا تواڈا محبوب سجدے اندر او دا نواسا اتے سوار اے منظر پہلا تے کدی نہیں ویکھیا رب کائنات نے فرمایا جبریل مولا حکم ہوئے فرمایا جلدی جا مولا کی کراں فرمایا جا جا کے میرے محبوب نو کہہ دے جتنی دیر تک حسین اپنی مرضی نال تھلے
تشریف نہ لے کے آوے سونیا تو سجدے وچوں سر نہیں چکنا جبریل آ کے عرض کردے نے آقا سونیا کملی بنیا رب فرما رہا ہے کہ جلی دیر تک حسین اپنی مردی نال سجدے وچوں سر نہ چکے تسا سجدہ مکمل نہیں کرنا حضرات توجہ کرو میرے آقا نے ایک تسبیح پڑھی ہے دو پڑھیاں نے میرے آقا تین تسبیحاں پڑھیاں نے پانچ پڑھیاں نے 10 پڑھیاں نے 20 پڑھیاں نے 30 پڑھیاں نے 40 پڑھیاں نے 50 پڑھیاں نے 60 پڑھیاں نے جدو 72 تسبیحاں مکمل ہو گیا میرے امام تھلے آ گئے حضرات جملہ دینا چاہتا ہوں دل دی تختی تے لے کے لے جاوے جے جملہ تقریر نو ضائع نہ کریا جے جملے نو ضائع نہ کریا جے جدو میرے امام تھلے آئے نے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ عرض کرتے نے آقا سونے کملی والیا تسا میرے واسطے 72 تسبیحاں پڑھیاں نے او ویلا لین دیو جدو تواڈے دین اتے حرف آئے گا میں 73 جانا دا نظرانہ پیش کر دیا فرمایا تسی میرے واسطے 72 پڑھیاں نے کنیاں اولی اولی کنیاں فرمایا وہ ویلا آ لین دیو میں 73 جانا قربان کر دیاں گا ہر شادی کوئی نہ کوئی اوے حد ہلدی ہر شادی کوئی نہ کوئی اوے حد ہلدی بے حد انداز حسین ہر شادی کوئی نہ کوئی اوے حد ہلدی بے حد انداز حسین کائنات دناز محمد تے محمد دا ناز حسین سانو دسیا وہ نبی دے وہ سجدے نے سانو وہ دسیا وہ نبی دے وہ سجدے نے ساڈی اصل نماز حسین سانو دسیا نبی دے سجدے نے ساڈی اصل نماز ہولی ہولی ساڈی اصل نماز ایک گل میں صحابہ کرام دے حوالے نال کر کے تے میں تانوں کربلا لے کے چلا صحابہ کرام حضرت امام حسین نال کتنا پیار کرتے ہیں آج تے لوکاں نے جناب ایک تڑا بنا لیا نا کہ معاذ اللہ آپس اندر اختلاف سی میں کہ اختلاف نہیں سی محبت ہی محبت ہے پیار ہی پیار ہے قبلہ علامہ صاحب حضرت امام حسین جنازہ پڑھ کے واپس آ رہے ہیں تو جدو واپس آئے نے نا ایک جگہ ہوتے آپ بیٹھ گئے جدو آپ بیٹھ تو جو ہے نا میرے وال گل دی سمجھ آ رہی ہے نا سویرے یہ نانا آکھیا جائے کہ مولوی آیا سی وٹ کاڑ چھڑے نے تو جے کوئی پوچھے مولوی آکھیا کی اے جی اے نہیں جی پتا مولوی آکھیا کی سمجھ آ رہی ہے نا گل دی جنازہ پڑھ کے واپس آئے نے تے رستے اندر نا ایک جگہ تے بیٹھ گئے تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ یہ حضرت ابو ہریرہ ہو نہیں کہ جڑے بے شمار حدیثاں دے راوی نے
بڑیاں زیادہ حدیثاں دے آپ راوی نے. آپ نے کی کیتا ہے اپنی چادر اتاری. کی کیتا ہے اپنے چادر اتاری کدے واسطے؟ امام حسین واسطے. کدے واسطے؟ اچھا میرا تواڈے تے سوال ہے اے محبت ہے یا بغض ہے؟ اللہ کرے میری گل تانوں سمجھ آ جائے. اے محبت ہے یا محبت بغض نہیں؟ جہدے نال بغض ہوے اودے واسطے چادراں نہیں اتاریاں جاندیاں. حضرات دی وقار توجہ کرو. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ اپنی چادر اتار کے لوگوں میرے امام علی مقام دے قدماں نوں مٹی لگی تے صاف کر دینے. میرے امام علی مقام نے فرمایا تواڈی بڑی زیادہ شان ہے, تواڈا بڑا زیادہ مقام ہے, تواڈا بڑا زیادہ مرتبہ ہے. انج نہ کرو. حضرات جملے دل دی تختی تے لکھ کے لے جاوے جے. حضرات توجہ کرو. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دا جواب سنو. حضرت ابو ہریرہ کی کہندے ہیں امام پاک جنی کو تواڈی عظمت جنی کو تواڈی شان میں جاننا وا اگر لوکاں نوں پتہ چل جائے میں تے اپنی چادر نال تواڈے قدم صاف پیا کرنا وا. اگر لوکاں نوں پتہ چل جائے او تواڈے قدماں نوں زمین اُتے لگن نہ دے او لوگ تانوں اپنے کندھیاں اُتے اٹھا لے. جے لوکاں نوں پتہ چل جائے نا تے لوگ تواڈے قدم مبارک زمین تے نہ لگن دین, تواڈے قدماں نوں تانوں اپنے کندھیاں تے اٹھا لے. اے آپ دی شان جڑی صحابہ کرام بیان کیتی. توجہ ہے میرے وال. پھر جس حسین نال نبی پاک کتنا پیار کردے نے, جس حسین پاک نال نبی دے اصحاب اتنا پیار کردے نے, تسی اندازہ کرو کربلا دی زمین اندر جدو کوفیاں نے بدبختاں نے تیر چلائے ہونگے نیزے مارے ہونگے ادو میرے آقا نو کنی کو تکلیف ہوئی ہوئے گی, میرے آقا کنے کو پریشان ہوئے ہوں. امام علی مقام جدو کربلا دے میدان اندر گئے نا تے سب تو پہلا آپ دا رستہ روکن واسطے حضرت حر رضی اللہ تعالیٰ عنہ آئے نے. امام پاک نے خطبہ ارشاد فرمایا, فرمایا حر ایک پاسے جنت ہے تے ایک پاسے دوزخ ہے, جے جنت جانا چاہنا ہے تے حسین والے پاسے آ جا. تھکے تھکے تے نہیں نا, پکی گل ہے, ویکھ لیا جے سبحان اللہ آکھاں جڑے تھکے ہو. نہیں نہیں واقعی تسی جاگ دے پے ہو, مینوں پتہ چل گیا. ہن سلوک نال کہہ دیو سبحان اللہ. جے تسی ٹھنڈے پے گئے تے میں بھی ٹھنڈیا پے جاؤں. جی ٹھیک. اچھا اچھا جی میں ایک شہادت تواڈے سامنے پڑھ دینا کیونکہ جنہ کو انتظامیہ دی طرفوں حکم ہے تے پھر کوئی موقع بنیا تے پھر انشاءاللہ ضرور پڑھاں گے. اللہ تانوں بھی زندگی دے تے اللہ مینوں بھی زندگی دے. پھر میں حضرت امام حسین دی شہادت پڑھ دینا. امام علی جدو سارے رفقات دے جامع شہادت نوش کر گئے نا تے امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالیٰ دی باری آ گئے. جدو آپ سواری تے سوار ہوئے نا اکھاں وچ اتھرو آ گئے. سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دیا نے ویرا روندے کیوں ہو؟ فرمایا پینا جد بابا میرا چلو چلے جبرائیل براق تھمایا جد نانا میرا چلو چلے جبرائیل براق تھمایا جد بابا خیبر لو چلے
نبی پاک سوار کرایا ہن تے بٹھاون وہ والا کوئی نہیں ہن تے بٹھاون وہ والا کوئی نہیں جگ پار حسین دایا حضرات دی وقار توجہ کرو میں جلدی جلدی نال تواڈے سامنے بیان کرنا چاہنا میرے امام علی مقام اپنی ہمشیر نو ملن تو بعد شہزادہ زین العابدین رضی اللہ تعالیٰ دے خیمے وچ تشریف لے گئے نے اے بیمار کربلا بے ہوشی دا عالم میں میرے امام نے جا کے آکھیا پترا آخری سلام ہوئے آخری سلام ہوئے شہزادہ زین العابدین رضی اللہ تعالیٰ کہندے نے کون ہے پردیسیاں تے دکھیاں دا حال پوچھن والا فرمایا پترا اور کوئی نہیں تیرا پردیسی تے دکھی باپ آیا فرمایا لے پترا حوالے رب دے ہن لمبی پئی ہے جدائی تے لوکی سارے سکھ تلے ستے ساڈی لٹیے کل کمائے شہزادہ زین العابدین رضی اللہ تعالیٰ کہندے ابا جان مینوں بھی نانے دے دین تو قربان ہون دی اجازت دے دیو میرے امام نے فرمایا پترا تیرا تو میری نسل چلے گی فرمایا پاپا جدو علی اکبر جان گے انہوں محمد جان گے علی اصغر جان گے شہزادہ قاسم جان گے شہزادہ عباس جان گے اے تیراں تے تلواراں دے زخم کھا دیں گے تے قیامت والے دن جے نانا جان نے میرے کول سوال کر لیا تے میں کی لے کے جاواں گا فرمایا پترا ہن میں چلا وا تے تیرا حساب شروع ہون والا انہاں تینوں ہتھ کڑیاں لا لینیاں نے تینوں پیڑیاں مار لینیاں نے جتھے اے تیراں تے تلواراں تے زخم کھا دیں گے تو زنجیراں دے زخم کھا دیویں حضرات توجہ کرو میرے امام چلن لگتے نے سواری نو حکم دیتا سواری چل سواری چل دی نہیں فرمایا علی اکبر لے کے گئی ہیں تے بے وفائی نہیں کیتی اصغر لے کے گئی ہیں بے وفائی نہیں کیتی قاسم لے کے گئی ہیں ان محمد لے کے گئی ہیں تے بے وفائی نہیں کیتی ہن میری واری آگے تے چل دی کیوں نے حضرات میرے امام نے تھلے تے آن ماریا میرے امام دی ننی جی بچی ہے جدا نام سیدہ سکینہ رضی اللہ تعالیٰ نے سواری اگے ہاتھ جوڑے ہوئے نے اکھاں وچوں اتھرو نے رو گرد کر دیے سواری نہ جائی میرا چاچا پاس لے کے گئی ہیں وہ واپس نہیں آئے علی اکبر لے کے گئی ہیں وہ واپس نہیں آئے ان محمد لے کے گئی ہیں وہ واپس نہیں آئے اے میرا باپ ہے جدو رات پہ جاندی ہے میں باپ دے سینے دے چڑھ کے سو جانیا مینوں پتا ہے میرے باپ نے ہنج جانا ہے ہنج واپس نہیں ہونا تیاں لئی پرتے سوے باپل تے پترا لئی جاگیرا تے چپ رہنا وہ کچھ نہ کہنا تے تیاں دیاں تقدیراں حضرات دی وقار توجہ کرو میرے امام پاک نے بچی نو دلاسا دیتا ہے بچی نو دلاسا دین تو بعد حضرات دی وقار میدان کربلا اندر گئے فرمایا اے کوفیو میں
او حسین جدے واسطے نانا جان سجدہ لمبا کر دیندے رہے نے میں او حسین جنہوں نبی پاک اپنے کمبیاں تے کھلاتے رہے نے انہاں آکھیا نانا جنی دیر تک حسین یزید کی بیعت نہ کرے اسی جنگ کرانگے میرے امام نے فرمایا یہ نہیں ہو سکتا یہ جانتے ہوئے چاہ سکتی ہے پر نانے دے دین تے داغ نہیں آ سکتا فرمایا اے جان تے جا سکتی پر نانے دے دین تے داغ نہیں لگن دیا جدو امام گئے نا فرمایا اے مت سوچیا جی کہ اسی تواڈے نال بیعت دے حوالے نال سمجھوتا کر لانگے فرمایا جانا دے نظرانے تے پیش کر دیتے نے اپنی جان دا نظرانہ تے دے دیاں گا پر نبی دی دین اتے نبی دے دین دی خاطر عظمت مصطفیٰ دی خاطر تواڈے یزید دے ہتھاں تے بیعت نہیں کرا پھر جدو امام آخری گلاں نے میری آپ جدو لڑن واسطے گئے نا جعفر جن آ گئے آندہ امام پاک اگر مینوں اشارہ کرو حکم دیو تے میں نہر فرات دا رخ ادھر کربلا ول نہ کر دیا اگر مینوں حکم دیو تے میں جنہ تے تیس نیس کر دیا توجہ کریا جی جملہ سنو میرے امام نے فرمایا تو جننے تے طاقت کتھوں لئیا فرمایا تواڈے نانا جان دی غلامی کر کے طاقت لئیے فرمایا غلامی میرے نانے دی کیتی ہے تے گلہ حسین نال کرنے اورے کتھے بیٹھے ہو تسی فرمایا غلامی میرے نانے دی کیتی یا تے گلہ حسین نال کرنے فرمایا جے حسین چاہے جے میں چاہوا حضرت اسماعیل علیہ السلام نے ایڈی زمین تے رگڑی ہے تے پانی دا چشمہ جاری ہو گیا رب کعبہ دی قسم ہے اگر میرے امام جنت کی نہر رو حکم دے دیتے تے کربلا وچ رب کائنات نے جنت کی نہر چلا دینی سی پر حکم کیوں نہیں کیتا میرے امام دسنا چاہتے نے او ظالمہ دا ظلم کتھوں تاکے تے صابرہ دا صبر کتھوں اے عشق جڑا حضرت امام حسین نے رب نال کیتا ہے پھر مینوں آکھن دے عشق کر دے صدا اپنے وہ مرضی تے کم نہ راوے خدا نہ پراوے خدا جتھے چاہتا ہے جتھے چاہتا ہے جھکا دے تے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا ویکھدا جتھے چاہتا ہے جھکا دے تے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا ویکھدا پھر میرے امام جدو جنگ شروع ہوئی 113 زخم میرے امام دے جسم تے آئے میں جلدی نال کمپلیٹ کر رہا ہوں 113 زخم آئے جزاک اللہ تے سار سجدے وچ سار کتھے وے ہولی ہولی کتھے وے آج اسی سارے حسینی ہوندہ دعویٰ کرنے ہیں اور کرنا بھی چاہیے اے ایمان ہے کہ یہ لیکن یہ بھی گلتی آنگل سماعت کر لو علماء میرے اسٹیج دی زینت نے میں انہاں دے قدمہ نو ہاتھ لا کے عرض کرنا چاہنا جڑا بندہ 5 ٹائم دی نماز نہیں پڑھدا وہ بندہ اپنے دعوے تے جھوٹا ہے وہ بندہ اپنے دعوے تے جڑا بندہ شراب پیندا ہے تے دعویٰ کرتا میں حسینی ہاں وہ بھی بندہ اپنے دعوے تے جڑا بندہ زانی زنا کرتا ہے تے ادھروں اے
दावा करता है कि मैं हुसैनी हाँ, वो भी अपने दावे ते जड़ा वालिदैन दी नाफरमानी ते बेअदबी करता है, उलमाए किराम दी बेअदबी करता है, उलमाए किराम दी बेहयाइयां करता है, बुजुर्गां दी बेअदबियां करता है, ते दूजे पासे दावा करता है मैं हुसैनी हाँ, वो झूठा है अपने दावे ते। हुसैनी होवे जड़ा इमामे पाक दे मिशन नू अगे लैके चलदा है, ओ हुसैनी। वैसे तो दावेदार तो सारे ही ने। हजरत इमाम हुसैन ने आखिरी वक्त सर तन तो जुदा हो गया, लेकिन फिर भी नमाज नहीं छड़ी, कुरान की तिलावत नहीं छड़ी। ते साडियां मस्जिदां क्यों वीरान हो गई? असी नमाज पढ़नी छड़ दी, असी कुरान पढ़ना छड़ दिता है। फिर साडियां मावां भैणां जांदियां ने जी कोई तवीज दे दियो जी, कोई लफज इंजदा दस दियो जी, घर के हालात ठीक हो जान। और मेरे भाइयों, जिस मां भैन बीबी ने बेटी ने सवेरे 10 बजे उठना है ते उठदियां सैर सारी पहला म्यूजिक लाना है, वुजू नहीं करना, नमाज नहीं पढ़नी, कुरान नहीं पढ़ना, अपनी मां दर नाल दसो रिज़्क़ च बरकत होएगी, किसी चीज च बरकत होएगी? वो मावां सन जिन्हां दी गोद च इस्लाम पलदा सी। सईदा फातिमा ओ ने जिन्हां चक्कियां चलाइयां ते कुरान पढ़िया, आटा गुन्निया ते कुरान पढ़िया, पेड़े कीते ते कुरान पढ़िया, बारियां फेरियां ते कुरान पढ़िया। रब्बे काबा दी कसम है, जदों मां फातिमा वर्गी होवे ते बाप मौला अली वर्गा होवे ते फिर पुत्र हसन हुसैन वर्गे ही होंदे। लेकिन उंज दे हो ते नहीं सकते, लेकिन उन्हां दा कोई गुलाम ते आ ही सकता है। इस वास्ते अपनी जिंदगी नू अमल वाली बनाओ। अल्लामा इकबाल फरमाते ने अमल से जिंदगी बनती है, जन्नत भी जहन्नम भी, ये खाकी अपनी फितरत में, ना नूरी है ना नारी है। अल्लाह ताला तुहाडे ज़ौक नू इसी तरह जवान रखे। मैं रोजाना ही तकरीबन प्रोग्राम करीदे ने, लेकिन तुहाडा ज़ौक तुहाडी मुहब्बत वेख के मेरा दिल बड़ा खुश होया है। मैनू ये यकीन हो गया है कि तुसी अपने अल्लामा साहब दे नाल भी बड़ी मुहब्बत करते हो, क्योंकि तुसी मैं ते मेहमान आया बयान किया मैं ते चला जाना है, तुसा मैनू इन्नी मुहब्बत दिती है, ते जेड़े अल्लामा साहब तुहाडी खिदमत कर रहे हैं उन्हां नाल तुसी किन्ना को प्यार करते होवोगे। अल्लाह ताला दी बारगाह दे अंदर दुआ है कि अल्लाह मैनू ते तुहानू अमल दी तौफीक ता फरमाए। व मा अलैना इल्लल बलाग।